الحمد لله رب العالمين والصلاة والسلام على والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين خاتم الأنبياء والمرسلين رحمت للعالمين راحت العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء قائد الغر المحجلين وعلى آل الطيبين وعلى آل الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلغ من تزكى وذكر اسم ربه فصلى صدق الله مولانا الذي صدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے حضرات محبت نال پیار نال درود شریف پڑھ لو کوئی زبان خاموش نہ رہے دل کے درود شریف پڑھ لو السلام والسلام علیک یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ السلام والسلام علیک یا جد الحسن والحسین الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين محبت نال ذوق نال ایک دوری پڑھ لو جی ماشاءاللہ سیانے بندے تے بیمار اپنی مرضی نال بہت جوان ذرا گوڑے چھڑ کے دروشی پڑھو ماشاءاللہ یہ تواڈیاں مانتاں انہاں نال انشاءاللہ واپس جاؤ گے گوڑے چھڑ کے دروشی پڑھو الصلاة والسلام عليك يا رسول اللہ علیک وسلم حبیب اللہ جندہ پنج تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جنوں سمجھ لگی ہے دب گیا کہ سبحان اللہ جندہ پنج تن لال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جڑا جوں یاراں دا یار نہیں جڑا جوں یاراں دا یار نہیں او جنت دا حق دار نہیں پڑھو ذرا میرے نال مل کے جڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حق دار نہیں لب نفل نماز لکھ نفل نماز پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں یہ تو دشمن یا لے رس
رسول دائیں جے تو دشمن آلے رسول دائیں تیرا بیڑا ہونا پار اللہ رب العزت دی ہر قسم دی حمد اور ثنا تو بعد اس دے پیارے مابو نبی مکرم نور مجسم سید عالم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم اور مقدس بارگاہ نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ کریم دے حضور دعا ہے کہ اللہ تعالی آج دی اس عظیم الشان ذکر اہل بیت اطہار دی اس عظیم بزم اللہ میری اور تہاڈی حاضری اللہ کی بارگاہ وچ قبول فرمائے محترم مقام عزت ماں عبد الرشید صاحب کو نہ مینوں حکم فرمایا میں طویل سفر کر کے آپ کے سامنے حاضر ہاں امام و خطیب چک خواجہ مولانا قاری بلال صاحب وہ بھی تشریف فرما نے حضرت اللہ مولانا قاری محمد آصف رضا صاحب وہ بھی تشریف فرمان علماء کرام چیت جلوہ گر نے نقیب بزم بڑے سونے انداز نال تے سونی ماشاءاللہ صورت ہے سر تے امام ہے سونے انداز نال اس پروگرام نو چلا رہے سن اللہ کریم علماء حقا دا سایہ جڑے اسٹیج تے جلوہ گر نے یا پنڈال وچ موجود نے اللہ انہاں دے ساڈے سراں پر قادر قائم اور دائم فرمائے میرے ذمے قبر شام اور ذکر اہل بیت موضوع اہل خانہ لگایا میزبانہ اور میں ابتدا دے اندر چند گلاں اپنے معمول دے مطابق اور جو دین ہے گزردہ پہ آج داتا صاحب دا اس ہے آپ دی کشل موجود تو عقید دے والے نال ایک تو گلہ کر کے پھر انشاءاللہ میزبانہ دی فرمائش پوری کرانگے تے محبت نال ذرا کہہ لو سبحان اللہ سبحان اللہ بار بار اخوان دے دو تین مقصد ہوندے ایک تو یہ مقصد ہوندا ہے کہ نیکیاں ملدیاں رہن اجر و ثواب ملدا رہے دوسرا مقصد یہ ہوندا ہے کہ جدو بندہ ایک جگہ تے یکسوئی نال پوے نیند آ جاندی ہے کوئی بھی بھاویں اسیاں بھاویں تسیاں ایک جگہ تے خاموشی نال بیٹھا رہے غنودگی اُتے تے تاری ہو جاندی ہے بندے ذرا بیدار رہن اللہ دا ذکر بھی ہوندا رہے تے بندے بھی بیدار رہن ساڈے روز دا سلسلہ میں ایک جگہ ویکھیا بندہ ایک سو گیا تے دعا بھی منگی گئی تے اُنوں نال دے نے ہلایا اوندا سبحان اللہ وہ سمجھیا بھی جے کام چلتا پیا ہے اس لیے ذرا انج نہ ہوے بندے بیدار رہن جاگتے رہن رب کے ذرا آکھو سبحان اللہ پیار نال کہہ لو سبحان اللہ گرامی قدر حضرات جڑی میں آج خطبہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اے دے اللہ رب ذوالجلال حقیقی کامیاب لوگاں دا ذکر فرما رہے ہیں آج کامیابی دا تصور زیادہ دولت بن گئی ہے کہ زیادہ دولت آ گئی میں کامیاب ہاں آج بندے سمجھتے ہیں زیادہ رقبہ خرید لیا 10 ایکڑ ہے 20 ایکڑ ہو جائے میں کامیاب ہاں گل مربیاں تے چلی جائے میں کامیاب ہاں اچھی گڈی خرید لا دنیا دے اندر اقتدار مل جائے میں کامیاب ہاں اقتدار دولت رقبہ شہرت زاری اعتبار نال زیادہ فوج دا اکٹھیاں ہو جانا ارد گرد ایک کامیابی دی دلیل نہیں یہ ساری چیزاں یزید دے کول سن تخت دمشق یزید دے کول ہے زیادہ ظاہری رقبہ یزید دے کول ہے 22,000 سپاہی تے ابن کثیر البدایت لکھیا ہے اس نے میدان کربلا بھیجے زیادہ فوج یزید دے کول ظاہری اعتبار نال زیادہ دولت یزید دے کول بڑے بڑے محلات یزید دے کول ابن کثیر البدایت و النہایہ اندر تاریخ ابن کثیر دی 30ویں جلد وچ لکھیا ہے سنی بات بیان کرنا میری عادت نہیں میں اپنی گفتگو دا ذمہ دار ہاں 15 پتر اور 5 دھیاں یعنی اولاد دی تعداد بھی زیادہ 15 پتر جی دے سن یزید دے نسل لبیاں بھی نہیں لبدی جن ایک کربلا چوں واپس آیا اولاد پوری زمین تے موجود ہے کامیاب یزید نہیں ہویا تخت ہے دولت ہے شہرت ہے یہ چیزاں کامیابی دی علامت نہیں فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلا بات تحقیق وہ لوگ کامیاب نے جنہاں تزکیہ نفس کیتا اور جنہاں دیاں زباناں تے اللہ دا ذکر بھی جاری ہویا ہے اور مالک دے حضور جڑے جھک بھی گئے میدان کربلا دے اندر امام حسین اللہ دے قرآن دی اس آیت دی عملی
تفسیر بن گئے. بچے قربان کرن تو بعد ساروی سجدے دے اندر ہے, زبان سے اللہ دے ذکر دیاں تسبیحاں بھی جاری نے, جامع شہادت پوش کر لیا. یہ حقیقی کامیابی ہے جڑی انہاں ہستیاں نے حاصل کیتی ہے, اللہ نے انہاں مقام عطا کیتا ہے. یہ کامیاب لوگ نے اج ایویں ذکر نہیں پیا ہوندا, ایویں تذکرے نہیں ہو رہے. حقیقی کامیابی حاصل کر کے اسی انہاں ہستیاں دے منن والے ہاں. اج صدیاں گزر گئیاں, حضور شاہ علی بن عثمان المعروف ذات علی جوہری دا اس سے پاک ہے, الحاضری دی سعادت نصیب ہوئی. لاہور شہر دے اندر بندیاں بڑیاں کوششاں کیتیاں, سوشل میڈیا دا دار ہے, رکاوٹاں کھڑیاں کرن دی کوشش کیتی, طرح طرح دے بیانات آپ دے متعلق جاری کر کے, لیکن کئی کئی کلومیٹر تک زائرین دا ہجوم ہے. جیویں جیویں ویلا گزرتا جا رہا ہے, نیکاں دا چرچا دا بلند کرتا جا رہا ہے. اے کسے دے کٹایا انہاں ہستیاں نشانہ نہیں کٹنے, اے حقیقی کامیابی حاصل کر کے. 19 رمضان دی صبح ہے, کوفے دی جامع مسجد ہے, مالا علی نو ضربہ لگیاں زمین تے گرے, جس وقت ابن ملجم خارجی نے حملہ کیتا. فرما رب کعبہ دی قسم ہے علی کامیاب ہو گیا ہے. بندے کامیابی تخت وچ لبدن, شہرت وچ لبدن, دولت وچ لبدن, ایتھے اصول کچھ ہو رہا ہے. ضربہ لگن, خون نکلے, اج خون نکل آئے, بندے بے ہوش ہو جاتے ہیں, آواز قابو دے اندر نہیں رہندے. ادھر منظر کچھ ہو رہا ہے, ضرب لگی. فرما رب کعبہ دی قسم ہے علی کامیاب ہو گیا ہے. وجہ کی ہے, مالا علی دسیا ہے, کامیاب دولت والا نہیں, شہرت والا نہیں, کامیاب او ہے جڑا دنیا تو امام سلامت لے کے چلیا جائے. اس لیے آپ نے یہ نعرہ ماریا کہ رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا ہے. انہاں ہستیاں حقیقی معنی کامیابیاں حاصل کر لیاں. اسی اعتدال والے لوگ ہاں, ڈنڈی نہیں مارتے. حضور میدان عرفات حضرت جابر شدیش دے راوی, گلدستہ اہل بیت مولا طارق جمیل دیوبندی شروال نقل کیتا ہے. سرکار فرمایا میں دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں, ایک قرآن اور ایک اہل بیت. جاؤ تمام مقاصد فکر دے, لوگوں دے نظریات پڑھ کے دیکھ لو. کوئی قرآن دے 30 پارے تا مندا ہے, لیکن معاذ اللہ امام حسین نو باغی کہندا ہے کہ امام اقتدار لئی میدان کربلا ول گئے. کوئی قرآن مندا ہے, امام دی عظمت نہیں مندا, امام نو باغی کہندا ہے. یعنی قرآن مندے لیکن اہل بیت دی شان نہیں مندے. کوئی اہل بیت دا مننے صدیق دی صداقت دا انکار کرے, عمر دی عدالت دا انکار کرے, عثمان دی حیات دا انکار کرے, حضر والے عہد والیاں دی عظمت انکار کرے. اس محفل پاک کے چانا لیو روح زمین سے ایک کوئی جماعت ہے جس کا نام اہل سنت و جماعت ہے. اسی قرآن بھی پورا مننے آ, اہل بیت بھی پوری مننے آ. قرآن بھی پورا مننے آ, اہل بیت بھی پوری مننے آ. ہزار سال گزر گیا لاکر صاحب, آپ بھی کشور موجود کی کوئی کتاب ہے جی آپ بھی معروف ہے اور آپ لکھی اور لکھیاں تھا. لاکر صاحب کہندے لوگ نام مٹا کے میرا اپنا لکھ لیا, لیکن اے داتا صاحب دی کتاب آج بھی امت کو موجود ہے. ہزار سال پہلے داتا صاحب ہوں جدو تاجدار صداقت دا ذکر کرتے, جناب صدیق اکبر دا فرمایا نبیاں تے رسولاں تو بعد ایسا بندہ آیا ہی نہیں جیدا مرتبہ ابو بکر صدیق دے برابر ہو. اگوں ایک واقعہ لکھ دے, فرمایا کہ جدو تہجد ویلے حضرت ابو بکر قرآن پڑھیا کرتے سی اور اللہ کا ذکر کرتے سی تے آہستہ آواز نال کرتے سی, اور جس وقت حضرت عمر کرتے سی اچھی آواز نال. ایک دن سرکار پوچھیا ابو بکر تو ہولی قرآن پڑھتا ہے, ہولی ذکر کرتا ہے, کی وجہ ہے؟ عرض کر دین یا رسول اللہ یا حبیب اللہ, میں جس ذات نو یاد کرنا او رب تا میری شاہ رب تو بھی زیادہ نیڑے ہے. فرماند نے مشاہدے کا مطلب ہے بڑا مقام ہے دریا دی طرح. فرماند نے حضرت عمر نو سرکار پوچھیا عمر کی گل ہے, اچھی ذکر کرنا ہے, اچھی اللہ کا نام لینا ہے, قرآن بھی اچھی پڑھنا ہے. داتا صاحب لکھتے ہیں دکھانا میری ذمہ داری ہے. فرمایا حضور میں اس لیے اچھی پڑھنا کہ ستے پہ بھی جاگ جان, کہ اٹھو اللہ کا ذکر کرو, تے اللہ کا ذکر تے قرآن اچھی اس لیے پڑھنا شیطان نیڑے نہ رہے دور نہ سجائے. دادا صاحب فرماند نے حضور نے فرمایا عمر تو میرے ابو بکر دیاں نیکیاں جو ایک نیکی
دادا صاحب لکھتے ہیں فرمایا ایڈا وڈا صحابی کہ جی دے متعلق دادا صاحب حدیث بھی لکھی کہ فرمایا جی دی زبان سے حق دا اللہ کلام جاری کرتا ہے ہر امت وچ ایک محدث ہوندا ہے فرمایا میری امت وچ جو عمر ہے اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ابن خطاب ہوندے تے سرکار انہاں نوں فرما رہے نے عمر تو میرے ابو بکر دیاں نیکیاں جو ایک نیکی ہیں فرمان نے جیڑا عمر ابو بکر دیاں نیکیاں جو ایک نیکی ہوئے اس ابو بکر دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے فرمان دے حضرت عثمان نے گنجے تدال نال ذکر کیتا چاروں خلفاء دا وقت میں نوں اجازت نہیں دیندا بڑے سونے انداز نال کہندے تسلیم اور رضا دا پیکر ہے مولا علی آئے حضرت عثمان کول کہ تسی اجازت دیو امام حسن آئے کہ اسی انہاں نال جنگ کریے فرمایا نہیں میں اپنے مالک تے ساریاں ڈوراں چھڑ دیتیاں فرمایا یہ واقعہ حضرت ابراہیم دے واقعہ نال مماثلت رکھدا ہے کہ حضرت عثمان نے شہادت دا جام تا پی لیا ہے لیکن حضور علی صلاتو السلام تے شہر قتل و غارت نو پسند نہیں کیتا اسی چاروں خلفاء نو مننے ہوں دادا صاحب لکھ دین ہزار سال پہلے چوتھے نمبر تو جی کر مولا علی دا کر دین فرمایا کہ حیدر کرار نے فرمایا میرے ہی سردار نے کل ولیاں دے سردار نے کہ طریقت دا امام ہے اولیاء دا سردار ہے اس لیے اسی کہنے ہیں بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا پڑھ سکتی ہو تا پڑھو میرے نال مل کے بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا شاکی گولی تا چل مدینے ویکھ لے جو مزارا دا بن یار نبی دے یارا دا بھئی جان دا جشنو کل زمانہ جان دا جشنو کل زمانہ نام صدیق رفیق پیارا ساتھی بنیا غارا دا بن یار نبی دیا یارا دا سامنے رکھنے نام عمر دا دل نو بھاوے حضرت عمر دا نام سن کے یہ سینہ ٹھریا ادرا تب کے آخے سبحان اللہ مولا علی دا نام لئیے منافق دے پلے کچھ نہیں رہندا حضرت عمر دا نام لئیے شیطان دے پلے کچھ نہیں رہندا ذرا دب کے آخو سبحان اللہ بھائی نام عمر دا دل نو بھاوے نام عمر دا دل نو بھاوے آپ نبی جشنو ست بلاوے یا اللہ اسلام عزت عطا کر دے عمر ابن خطاب دے ذریعے نال دعاواں مانگ کے لے آئے نام عمر دا دل نو بھاوے آپ نبی جشنو ست بلاوے نالے دین دی عظمت بنیا نالے دین دی عظمت بنیا اے پیار ویکھو دل دارا دا بن یار نبی دیا یارا دا مصرے طور بھی نے لیکن وقت اجازت نہیں دیندا تیجا یار عثمان نبی دا پڑھ لو ذرا مل کے تیجا یار عثمان نبی دا تیجا یار عثمان نبی دا جنوں رہن لقب ولی دا جنوں رہن لقب ولی دا اے صدقہ نبی دے پیارا دا بن یار نبی دے یارا دا چوتھا یار شیر خدا دا جی دا مولا علی دا نام سن کے جی دا سینہ ٹھریا ذرا اچھی آپ کو سوال چوتھا یار شیر خدا دا نام علی سردار اولیاء دا نام علی
سردار یاد کربل دے تیرا لایا کربل دے تیرا لایا سارا مال حسین لوٹایا سارا مال حسین لوٹایا کربل دے وچ تیرا لایا سارا مال حسین لوٹایا خنجر تھلے نماز نہ چھوڑی خنجر تھلے نماز نہ چھوڑی زور کی چلے تلوار دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار دا اللہ نے عظمت عطا کیتیاں رب ذوالجلال نے مقام عطا کیتا ہے اصحاب دی عظمت بھی اعلی آل دا مقام بھی اعلی میں اگر اسی طرح تمہید دے اندر رہو عقائد دیاں گلاں کردا رہو بات دور نکل جائے گی میں کی عظمت بیان کراں جنہاں دی عظمت امام الانبیاء بیان کراں سید الانبیاء بیان کراں کائنات دے محرر عالم فاضل مبلغ اوتھے تک کیویں پہنچ سکتے ہیں جنہاں نو حضور سینے نال لا کے جنہاں دیاں فضیلتاں بیان کرن چادر اوڑی ہے قاضی سلطان اللہ پانی پتی تفسیر مدنی چ لکھ دین حضرت ام سلمہ دا مکان ہے پانچ کل پاس چادر دے نیچے حضور نے اللہ دے قران دی آیت دی تلاوت فرمائی فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فرمایا اے میری اہل بیت امام حسن چادر دے نیچے آئے انہاں دی نسل وی پاک ہو گئی امام حسین چادر دے نیچے آئے انہاں دی نسل وی پاک ہو گئی مالا علی چادر دے نیچے آئے انہاں دی ساری اولاد اہل بیت اندر داخل ہو جائے او جڑے چاند گھڑیاں چادر دی چاں تھلے آن اللہ انہاں دیاں نسلاں پاک کردا اے تے جڑے ابو بکر تے عمر اج گنبد دی چھان تھلے ستے نے انہاں دی عظمت دا کون اندازہ لا سکدا میں کی عظمت بیان کراں جنہاں دیاں فضیلتاں حضور بیان پہ کر دین کہ چھوٹا جیا مرتبہ نہیں یہ جگر گوش ہے بطول ہے نواز ہے رسول ہے ابن حیدر کلار ہے امام حسین اتنی عظمت ہے 40,000 صحابہ دے مجمع دے اندر اس دی آمد ہو جائے تے سرکار منبر چھوڑ دین انہاں دی عظمت میں کی بیان کراں اسی انداز نال میں تا کہہ سکنا کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی دھی اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی نبی دی دھی اجے بھی پوچھنا حسین کی حسین کو تے نبی جی بنیا اے تیسرا اے امام چلیا حسین کو کے نبی جی بنیا اے تیسرا اے امام چلیا حسین پنج تر دا پنجواں جی اجے بھی پوچھنا حسین کی حسین پنج تر دا پنجواں جی اجے بھی پوچھنا حسین کی ایران نے سب یزید ٹولے بغیر تھڑ کو حسین کو لے شہیدان دیئے زندہ
لگی اجے بھی پوچھنا حسین اللہ رب ذوالجلال نے یہ ناسیاں شانہ کا رب ذوالجلال نے مقام عطا انہاں دی عظمتاں انہاں دی آمد دے ساتھ نوری فرشتے مبارکاں دینا میں کی فضیلت کا بیان کر کتاب میرے کو موجود ہے جس دے اندر یہ بات موجود ہے کہ جس ویلے امام حسین دی ولادت ہوئی نا نماز فجر دیاں گھڑیاں سن مولا علی شیر خدا مسجد چائے ادھر امام حسین دی ولادت با سعادت دیاں گھڑیاں مولا علی مسجد تے ولادت ادھر ہو گئی بازار اجے مولا علی نہیں جان گئے سرکار نماز مکمل کروائی مکمل کروان تو بعد فرما لیا میرے نال چل اصحاب حیران نے اج خلاف معمول حضور اٹھ کے مولا علی نو نال لے کے کدھر چلے گئے سرکار بازار اندر چل دے آ رہے ہیں مولا علی بھی نال نے جدو سیدہ زہرا پاک کا مکان آیا ہو فرما لیے تھے رک جاؤ دروازے تھے اندر تم ہی نہیں آنا کسی نو بھی اندر نہیں آن دینا ہاتھ باندھ کے عرض کر دین سونے کی گل لے فرمایا علی دل مبارک ہوئے اللہ نے تینوں پتر عطا کیتا ہے یعنی اصل نو ہیر عطا کر دیتا ہے یعنی امام حسین دی ولادت ہو گئی ہے نوریاں دی آمد ہے فرشتیاں دی جماعت آ رہی ہے حسین دی زیارت لئی تے مینوں مبارک دین واسطے پیا نبی پاک نے مولا علی نوں دروازے تے کھڑیا کر دیتا ہے تھوڑی دیر گزری ہے تاجدار صداقت حضرت ابو بکر صدیق آ گئے علی معلوم نو ملنا جانا فرمایا نہیں ملاقات کر سکتے سرکار منع کیتا ہے کوئی اندر نہ آئے کی وجہ علی فرمایا اللہ نے مینوں پتر عطا کیتا ہے امام حسین دی ولادت دی خبر حضرت صدیق اکبر نوں دتی مولا علی فرمایا 4,24,000 فرشتہ حسین دی زیارت لئی تے حضور نوں مبارک دین لئی زمین تے آیا ہے اس لئی سرکار اندر مصروف نے تھوڑی دیر گزری ہے عدل دا بادشاہ فاروق اعظم بھی آ گیا ہے یہ بھی دروازے تے انتظار وچ رکے حیا دا پیکر عثمان غنی بھی آئے حضرت جابر بھی آ گئے حضرت انس بھی آ گئے تمے غفیر لگ گیا ہے اصحاب دا مجمع لگ گیا ہے پھر وہ ویلا آیا جنہوں نبی پاک نے سیدہ زہرہ پاک دے مکان دا دروازہ کھولیا باہر تشریف لے کے آئے سب تو پہلے حضرت صدیق اکبر اگے بڑھ کے کہندے سونیا حسین دی آمد دی مبارک ہوئے 4,24,000 فرشتہ بھی آئے زیارت لئی تے تانوں مبارک باد دین واسطے فرمایا ابو بکر تینوں کیویں پتا ہے کہ 4,24,000 فرشتہ آیا ہے عرض کر دین سونیا مینوں مالا علی نے دسی ہے سرکار مالا علی وال دیکھیا فرمایا علی تینوں کیویں پتا لگے کہ 4,24,000 فرشتہ آیا ہے عرض کر دینے حضور جنہوں فرشتے حسین دی زیارت کر کے واپس جا رہے سن یہ آپس دے اندر گلا کر رہے سن میں نہ دی گفتگو نو اپنی گلا نال سنیے اے امام حسین دے باپ دی قوت سماتے فرشتیاں دی گلا سن لین دے کیونکہ گھرانا سرداری آڑا ہے نانا نبیاں دا سردار ہے بابا ولیا سرکاری صاحب لئی اچھی آنکھو سبحان اللہ تے مولا علی دی قوت سماعت ہے تے کرانا ہی سرداری آلا ہے سارے ہی آلا ہے اس لئے اسی ناسیاں دی عظمت اس انداز نال بیان کر لینے آؤں مولا حسین دے ابا جی دا ذکر بھی ہو جائے گا تے وچ انہاں دا ذکر بھی آ جائے گا پڑھنا قصیدہ
حق دے ولی دا پڑھ سکتی ہو تا پڑھ لو میرے نام کی لوک والے بندے نے دعوت ہے پڑھنا قصیدہ حق دے ماشاءاللہ چنگے بندے ہو اس ویلے تک محفل تشریف فرماؤ محبت نال پڑھو پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگاؤ نارا علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھ لو ذرا مل کے پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگاؤ نارا علی دا لہرا دا شاہ ہے پیران دا پیرے میں کیا دساواں کتنا امیرے تاتو سدا تو عرشِ اولا تائیں تاتو سدا تو عرشِ اولا تائیں اے سارے دا سارا رقبہ علی دا بندے کہندے ہیں کیوں ذکر کردے ہو کیوں امام حسین کا ذکر کر دے ہو کیوں اہل بیت کا ذکر کر دے ہو اسی کی کہہ دیا جو کانو دسن لی کر لیا کہ ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا تلالے ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا تلالے نانے تے دین تو گردن کٹائی نانے تے دین تو گلا کرنیاں سوکھیاں دعوے کرنے سوکھیاں دین دے معاملات اندر فضول پیسہ کرنیاں سوکھیاں ویخ میدان عمل اندر کیویں ایسی آئیاں نانے تے دین تو گردن کٹائی نانے تے دین تو گردن کٹائی کتنا دین خون بائی علی دا نعرے حیدری نعرے حیدری حسانیت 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 یزیدیت اس کا سڑا کام ہے ہومیوں پیدل گاڑی دوائی دن کوئی اثر نہیں ہوتا چلو جنہ ماشاءاللہ ساؤنڈ چنگا ہے نکے جی مسئلے دی وجہ سے جڑا مسئلہ ہے اللہ برکت دے ساؤنڈ چنگا ہے تے ماشاءاللہ محمد نے کیا لو سبحان اللہ اور اچھی کیا لو ذرا سبحان اللہ یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے او دیاں نسلاں چ حافظ قران نہ مکن جڑا اور پیار نال بولے اکھ لائے چار یارہ کی زیارت ہو جائے پانچ تن پاک کی زیارت ہو جائے اللہ رب ذو جلال نے شان عطا کیتیاں مقام عطا کیتا ہے انہاں سیاں نوں فضیلتاں یہ مقام ہے مرتبہ ناں دا ولادت دے نال ہی ستویں دن ولادت تو بعد حضور نے امام حسین دی شہادت کی خبر اپنی پاک زبان دے وچوں خود بیان فرمائی پانچ موقعیاں دے اوپر علماء لکھ دین کتاباں اندر حضور نے امام دی شہادت دیاں خبراں دتیاں خود روئے چاچی ام فضل نے رونیاں دیکھیا عرض کردیاں کیوں پھر روندے ہو فرمایا جبریل دسیا ہے آیا جبریل مٹی لے کے آئے دسیا کہ حسین شہید ہو جائے گا اور اوئیو مٹی اپنی زوجہ ام المؤمنین ساڑی تے میری روحانی ماں حضرت ام سلمہ نے دیکھ کے فرمایا
مٹی سنبھال لے، جس دن خون بن جائے گی میرا نواسا شہید ہو جائے گا، جس دن خون بن جائے گی میرا نواسا شہید ہو جائے گا۔ میدان کربلا مولا علی نو دسیا، سید الزہرا پاک نو دسیا، سر الشہادتین اندر علامہ شاہ عبدالعزیز محدث دہلوی لکھ دین، حضرت سید المبشرین عبداللہ ابن عباس حضور دے چچے دا پتر بیان کردا ہے، کہندے نے سانو پت سی جویں رات دے آن دا یقین ہوندا ہے، انج پت سی کہ امام شہید ہو جائے گا، کیونکہ حضور نے اپنی پاک زبان دے وچوں اے جملے ارشاد فرما دتے سن۔ او ویلا آیا، او وقت آیا، 60 ہجری ہے، حضرت امیر معاویہ دا وصال ہویا ہے، یزید پاک بخت اقتدار اندر آیا، خط لکھدا ہے گورنر مدینہ ولید بن عتبہ نو کہ بیعت لو، امام نے انکار کیتا، مدینہ چھوڑیا، مکہ اندر آئے، مکہ چھوڑیا، آٹھ ذوالحج نو رودیاں کعبے نو سلام کیتا ہے، مقام سالویہ دے اوپر خبر مل گئی کہ مسلم بن لکیر شہید ہو گئے، امام رات ایتھے قیام کیتا، اگلی صبح پھر قافلہ اگے جاری اور ساری فرمایا میدان کربلا دے اندر امام حسین آ گئے، سات نو پانی بند ہو گیا۔ اج کئی بندے کہندے اے گانیاں گلاں کوئی پانی بند نہیں ہویا، یہ تا سلطان صاحب نے بھی ذکر کیتا ہے، ڈاکٹر نوید دی فرمائش بھی ہے، اے بھی پوری کر دئیے، سلطان صاحب فرماندے جے کر دین علم رسول اللہ علی بیعت نہیں مننی، انہاں یزید دی بیعت مننی ہے، پانی بند کرن والےاں یزید دی بیعت کی ہے، کون ہے یزید؟ کتے پالن والا، جانوراں لڑائیاں کروان والا، ناچ گانے دی محفل کروان والا۔ آج بھی اگر کوئی بندہ یزید والے کام کرے اور کہے کہ میں حسین ہی ہاں، انہوں یہ بات زیب نہیں دین دی، کتے لڑان والا، پیر سرکس لوان والا، کھول دی تھاپ تے رقص کرن والا، حضور دی ختم نبوت تے پیرا نہ دین والا، یہ سمجھے میں حسین دی فکر دا نعرے دا، اوئے خدا دا خاص کر چھوڑ دے حسین دا نا لینا، حسین دا 6 مہینیاں دا لال ہی نانے دے دین تو قربان کر دیتا، سلطان صاحب فرما دے جے کر من دے اوپے رسولی تا پانی بند کیوں کر دے، یہ کچھ ملاحظہ نبی سرور دا کر دے تا خیمے تمبو کیوں سڑ دے، پر سچا دین اونا دا باہو جڑے سر قربانی کر دے۔ امام میدان کربلا اندر نے سات نو پانی بند ہو گئے، 10 دی رات آئی، ساتھیاں نو خیمے چ بلا کے نصیحتاں وصیتاں فرمائیاں، چراغ کل کر کے فرمایا جان لے چلے جاؤ، میں راضی ہاں، میں نہیں چاہندا بچے یتیم ہو جان، واپس ہو جاؤ۔ جدوں چراغ جلایا گیا
ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لیا اوکھا ویلا آ جائے بندہ کہندا سجن پڑ جان دوست زیادہ آ جان ادھر 22,000 مقابلے دے اندر امام شراب گل کروا کے کہندے جان والے چلے جاؤ میں راضی ہوں اتنی دلیری کہ 22,000 دے لشکر دے امیر دیاں کما تنگا ابن سعد دیاں تنگا پیاں کبدیاں خط لکھتا ہے عبید اللہ ابن زیاد نو کہ تعداد بڑھا دیو سپاہی اور بھیج دیو 22,000 دے لشکر دے امیر دیاں ٹنگا پیاں کملیاں ادھر 72 دے لشکر دا امیر صبر و رضا دا پے کر شراب گل کروا کے امام کہندے جان لے چلے جاؤ میں راضی ہاں اتنی دلیری کتھوں آ گئی اتنی شجاعت کتھوں آ گئی ابن کثیر نے البدایا اندر اس رواس نقل کیتا ہے سرکار نے ایک دن امام حسن نو سینے نال لایا سیدہ زہرا پاک موجود نے فرمایا پیے حسن نو میں اپنی سرداری دے دیتی ہے فرمایا ابو جان میرا حسین چھوٹا ہے حسین نو کی دیتا ہے فرمایا اپنی شجاعت دے دیتی ہے اپنی دلیری دے دیتی ہے اے شجاعت دے دستور دا وارث ہے تختی رات شراب گل نے فرمایا جان والے چلے جاؤ میں راضی ہاں جان والے چلے جاؤ پر جدو شراب جل دین ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لیا انہاں دسیا وفا کس چیز دا نام ہے گلا نال تے ہر کوئی لائی پھر دا گلا نال تے ہر کوئی لائی پھر دا اوے لاگے توڑ دی مانیاں یا کھیاں نے اصغر حسنہ دے وچ کوہا دینا نالے ماغی کٹوانیاں اکھیاں نے دائم اکبر جوان دی لاش تے ہنجو نام وگانیاں اکھیاں دستا دن چردائے امام نو للکاریا گیا امام نے جانا چاہے ساتھیاں نے روکی ہے تھوڑی جی کو کم کر دیو ساتھیاں روکی ہے امام نے جانا چاہے امام نو روکیا گیا کی کر کے امام دا ساتھی میدان کربلا دا رخ کر دے جام شہادت نوش کر دے باری آ گئی ہے اہل بیت رسول دی ابو بکر بن علی اے مولا علی دا پتر ہے میدان کربلا شہید ہو گئے دوسرے عمر بن علی یہ بھی مولا علی دے پتر نے جس دا نام مولا علی نے حضرت عمر دے نام تو عمر رکھیا ہے یہ بھی شہید ہو گئے عثمان بن علی یہ بھی مولا علی دا پتر ہے یہ بھی شہید ہو گئے عبداللہ بن علی جعفر بن علی یہ پانچ پتر شہید ہوئے چھواں عباس علمدار ہے جنہاں نو غازی عباس کیا جاتا ہے یہ بھی شہید ہو گئے امام رہگن بھی شہید ہو گئے شہزادے شہید ہو گئے امام لاشے جگتا ہے پڑھتے انا للہ و انا الیہ راجعون او ویلا ہے چھیاں مہینیاں دا لال امام دی گود اندر آخری ہچکی لے گیا امام نے اصغر وی سینے نال لایا آخر وار حسین علی اصغر نو اولاد نو ٹیکا لگے والدین تو اتنی تکلیف ہی برداشت نہیں ہوتی بچے بیمار ہو جان ماں باپا دیاں نیندہ دے اندر خلل آ جانا ہے سکون ختم ہو جانا ہے امام دے دل تے کی گزری ہوئے گی جدو شہزاد علی اصغر میدان کربلا اندر امام دی گود اندر تڑپے آن گے آخر وار حسین علی اصغر نو رٹ کلے جے لایا صدقے لال میرے اج جگ تو تر چلے ہوئے تر آیا لائق نہیں سی اصغر تیرے اینا بے دینا دا پانی دادی کول نہ جا کے دسی اصغر غال وگایا انا للہ و انا الیہ راجعون پڑھ دے امام خیمیہ دی طرف واپس آئے ہن امام نے اپنی تیاری کر لیے سارے خیمیہ دے اندر آخری سلام پیش کیتا ہے آخری خیمہ رہ گئی ہے یہ کس دا خیمہ ہے یہ اپنے بطول دا خیمہ ہے یہ کس دا خیمہ ہے یہ امام دی ہمشیر آئے سید زینب بنت حیدر کرار بنت بطول دا خیمہ ہے ایک کان زینب عمر دا چھوٹی ہے لیکن امام حسین دے جدوں ہی سامنے آدیاں سن امام استقبال اندر کھڑے ہو جایا کردے سن متھا چمنا اپنی جگہ تے بٹھا لینا ایک کان زینب
میں کتاباں وچ پڑھیا اے اے دوران محمد شہید اوندے پیل اے خیمے وچ قران پڑھدی پئی اے میں پڑھیا جدوں صلات اے علی اکبر اجازت لین لئی آئے اندر قران پڑھیا جا رہیا اے چھ بھائی شہید ہو گئے دو پتر شہید ہو گئے پھر بھی قران نال کتنا پیار ہے کتنی محبت ہے کتنا پیار ہے اج دعویٰ اہل بیت دی محبت دا کیتا جائے لیکن قرآن دے قریب نہ جایا جائے تلاوت قرآن تو زبان خالی ہون سینے صاف ہو جان قرآن دی محبت تو کیا فائدہ ہے سی دعوے دا دیکھو کتنا قرآن نال پیار ہے کہ شہادیاں دی شہادت تو بعد وی قرآن پڑھدیاں اے کون زینب اے میں کتاباں پڑھیا ہے ایک دن نبی پاک اپنی بیٹی سیدہ زہرا پاک دے گھر تشریف لے کے آئے سیدہ زینب دی عمر 3-4 سال دے قریب ہے عرض کردیاں نے نانا جان میں اکثر دیکھنی ہوں حسن تے حسین تواڈے کمیاں تے سوار ہوندے میں بھی تواڈی نواسی ہوں میرا بھی دل کردا ہے میں بھی مہرے نبوت تے سوار ہو جاؤں چشمے فلک نے اے منظر دیکھیا ہے امام الانبیاء نے گھٹنے زمین تے ٹکا دیتے دست مبارک زمین تے ٹکائے بیڑا سیدہ زہرا مقتول دے سرکار سواری بن گئے فرمایا آنی زینب میری کان تے سوار ہو جاؤ خوش تے سوار ہو جاؤ کتنا پیار کیتا ہے نواسیاں نال کتنا پیار کیتا ہے دھیاں دے نال اج معاشرے نو کی بن گیا ہے اج بیٹیاں نو پھر ہتھی قتل کرن لگے ہیں بچیاں نو ضلع کیتا جا رہا ہے تیرے معاشرے دے اندر ضلع میاں والی دی جیل اندر اج وی او صفات مجرم بند ہے اس علاقے وچ میں جانا رہنا اج وی او بند ہے انہیں چند دلاں دی بچی نو پھیر مارے ہتھاں نال قتل کر دیتا زندہ معصوم بچیاں نہراں دی سپرد اے امت کرن لگی ہے باہر دیاں گلاں نہیں تیرے ملک دے واقعات سنا اے چند سالاں دے کثیر واقعات نے بچیاں نو قتل کیتا جا رہے گلے دبائے جا رہے دھیاں تے ظلم ہوندا پیا اے کلمہ رسول اللہ دا پڑھن والی امت کیڑے کماں والے پاسے لگ گئی اے مشرکین والیاں کماں تے عمل کرن لگ گئے حضور دے دیکھو کتنا پیار ہے نواسی ہے امام الانبیاء دے سید الانبیاء دے ختم الرسول نے اللہ ختم نبوت دا تاج پہنا کے بھیجی ہے سرکار کتنے لاڈ لڑا رہے ہیں کتنی محبت ہے یہ بات یاد رکھنا حضور دی عزیز ہے فرمایا اللہ کی قسم و بندہ ایمان والا نہیں اللہ دی قسم و بندہ ایمان والا نہیں اللہ دی قسم و بندہ ایمان والا نہیں تین دفعہ قسم چک کے فرمایا جس دا ہمسایا او دے تو تنگ ہوئے او بندہ ایمان والا نہیں جی دے ماں باپ تنگ نے او ایمان والا کیویں ہو سکدا ہے جس دے بھائی او دے تو تنگ نے جس دی بیوی او دے شر تو تنگ ہے جیہیاں دھیاں او دے شر تو تنگ نے او بندہ ایمان والا کیویں ہو سکدا ہے او دیاں نمازاں او دے کیتے حج رکھے روزے دتیاں زکاتاں رستے دے اندر رہ جان گیاں اگر دھیاں دی عزت دی پاسداری نہیں کرے گا ماں باپ دا حیا نہیں کرے گا حقوق الایمان دا لحاظ نہیں رکھے گا خیر بات مختصر کراں اے تاں گلاں ودیاں جان گیاں نبی پاک دی اے پاک نواسی دے خیمے اندر امام داخل ہوئے فرما لے لی زینب کر لے پیار چند گھڑیاں دا مہمان ہو سیدہ دی اکھاں بھر آئیاں فرما میرے لیے صبر دی دعا کر دیو امام نے ساتھ یاد رکھی ہے اور قرآن دی آیت دی تلاوت فرمائی فرمایا و بشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون زینب تیری آواز سمیاں تو باہر نہ جائے تیری زبان تے قرآن دی آیت جاری ہو جائے اللہ سے دیتے تلقین صبر دی کر کے امام سواری تے اسوارے مختصر کرا طویل خطبہ یاد فرمایا یزیدیاں تے اثر نہ آیا ابن سنان تیر چلایا مقابلے اندر آتا ہے واصلے جہنم ہو جاندا ہے تھوڑے جے وقت اندر امام نے یزیدیاں دیاں صفاں دا رخ بدلا دیتا ہے چال بدلن تے مجبور ہو گئے یا مار کی حملہ کر
کر دیتا ہے ہزاراں دے دستے دا رخ امام دی سواری وال ہوئے تیراں دی برسات دے دوران اکلائی نے دھوکے دے نال پاکینے دے اندر نیزا ماریا گہرا زخم آیا امام زمین تے گر دل شمر گئی باندھا ہے 72 گہرے زخم پاک وجود دے آگے فرمایا پیچھے اٹ جا عالمین اندر امام نبھا نہیں اس رواس نقل کیتا ہے میں خود پڑھیا ہے فرمایا سفید داغ والا کتا میری اہل بیت دا خون پی رہا ہے شمر دے وجود تے سفید داغ فرمایا پیچھے اٹ جا جان دیوار دی توڑ نہیں بالن دے امام نے نماز نہیں پی سر سجدے دے اندر اگے آئے ویکھو سدی حسین نے وچ کربل کدے صبر دے نال نماز کیتی تیز حلق تے سر گئے وچ سجدے ذرا او فلاں زہرا دے لال کیتی قلم رون لگی جدوں لکھن لگی جو آلے رسول دے نال بیتی اے امیر اسلام دی لاج کارن نہیں فاتح کو فاجر دی بیعت کی تھی امام دا گلا کٹیا گیا ہے سر حسین نیزے دی نوک دے چڑا دیتا گیا ہے فتح دے نگارے بے وجدل امام نیزے دی نوک دے قرآن دی تلاوت کر کے دسی ہے کہ سیکھاں تے مکھن پکانا اتا بڑائی آخا کمے نچڑے دے دے یاد من سخی حسین کا کم ہے لوگ زمین خرید کریں دے لکھان زر بھر کے پر حسین نے امت خریدی ہر نیزے دی نوک تے چڑھ گئے دس محرم الحرام دا سورج اہل بیت رسول دی مظلومی تے غروب ہو گیا ہے یارہ دی رات آ گئی ہے اتی رات دا جدوں ویلا آیا ہے سیدہ زینب اپنی جگہ تے بہ کے خیمیاں والی جگہ تے بہ کے آنسو وا آ رہی ہیں فرمایا بیٹا زین اللہ بیتین عرض کر دین جی پھوپھی جان حکم ہوئے یا پتر ذرا میدان کربلا دا نقشہ تا دیکھ میں اپنے ویر دے لاش دے قریب جانا چاہنی ہاں ਭੈਣਾਂ ਨੂੰ ਭਾਈਆਂ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਆਉਂਦਾ ਹੈ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਆਉਂਦੀ ਹੈ ਇਸੇ ਵਫਾ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਤਸਲੀਮ ਔਰ ਰਜ਼ਾ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸੀਨੇ ਸਾਫ ਨੇ ਕਦੂਰਤਾ ਦਾ ਅੱਜ ਸਾੜੀਆਂ ਦੀ ਲਾਂਦਰ ਹੈ ਇਹ ਤਾਂ ਆਲਾ ਲੋਕ ਨੇ ਆਲਾ ਹਸਤੀਆਂ ਨੇ ਚਾਦਰੇ ਤਤਹੀਰ ਦੀ ਵਾਰਿਸ ਪਾਤੋਂ ਲੈ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਵੀਰ ਦੇ ਜਿਸ਼ਮੇ ਪਾਕ ਦੇ ਕਰੀਬ ਜਾਵਾਂ ذرا دیکھ یزیدی پیچھے اٹے یا نہیں اٹے خوبی جان خیمے چلے گئے سیدہ زینب اپنے خیمے جو نکل گیا آزم چشتی قید نے رات پئی تاریکی چھائی جدوں سو گئی کل خدائی خیمے وچوں نکل کے بی بی داڑی لاشاں دے والے آئی آزم لاش حسین تے ڈگ پئی آزم لاش حسین تے ڈگ پئی آکھے کیوں چھڈ گئیو مینوں بھائی امام نے جشمے پاک دے قریب بیٹھ دیاں کی منظر دیکھ دیاں سڑ پیا ہے کربلا اندر سار یزیدیاں دے کول ہے گہرے زخم نے جسم پاک دے اوپر آنسو بہا رہی ہیں کاش ویرا نانے دا شہر قریب ہوندا میں جنازے دا انتظام کروانی تدفین دا انتظام کروانی پر نانے دا شہر مدینہ اتھوں دور ہے اکھاں چو آنسو جاری نے پہلی رات حسین بھرا دا جو اتنا آلہ بھائیے اتنا آلہ بھائیے جڑا جنت دے جواناں دا سردار ہے پہلی رات حسین بھرا باجو دیکھو کس طرح بہن گزار دیے لاش ویر دی جو مٹی جھاڑنے لئی چادر نور دی سروں اتار دیے لاش بھرا دی بی بی زینب لاش نے نل گھٹ دی کیڑی گلوں رس گیا ویرا کدے اج پریت نہ ٹٹدی حضرت ہور دی بیوی
پانی دا پیالہ لے کے آ گئیاں لے پاک بی بی نوش فرما لو فرمایا جدو پیاس سارے نو لگی ہوئے اگ چھوٹیاں داندا ہے میری سکینہ نو دے دے حضرت سیدہ سکینہ دی بارگاہ جاگر ہوندیاں انہاں پانی دا پیالہ پکڑیا لاشاں دا رخ کر دیاں فرماندیاں سیدہ زینب بیٹی کدھر جا رہی ہے پھوپھی ہن ارشاد فرمایا جدو پیاس سارے نو لگی ہوئے اگ چھوٹیاں داندا ہے میرا ویر اصغر دنیا تو پیاسا چلا گیا ہے پیدا لگا زمین تے گر گئی ہوں فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اس آیت کی تلاوت کی تھی اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ یہ صابراں دی اولاد ہے اصغر ہن اس پانی دا محتاج نہیں او تا حوض کوثر دے جام پیا پیندا ہے ایک اتنے آلہ لوگ نے رات گزر دی جا رہی ہے تہجد دیاں گھڑیاں دا ویلا شروع ہے سیدہ زینب نے میدان کربلا اندر نماز تہجد کی ادائیگی شروع کر دیتی ہے نیت بن لگی ہے ایک ایسی خاتون ہے سات پیراواں دے لاشے دو پتراں دے لاشے بھتیجیاں دے لاشے اصحاب پیغمبر دے لاشے میدان کربلا اندر پے ہوئے نے اے خاتون نماز تہجد لئی قیام دی حالت وچ کھڑی اے سجدے پیاں کردیاں لکھاں واساں تے ولیاں دیاں زندگی دیاں عبادتاں اک پاسے او جڑی نماز تہجد سیدہ زینب نے میدان کربلا دے اندر ادا کیتی اے او دا مقابلہ ولیاں دی زندگی دی عبادت نہیں کر سکدی او ویلا آیا امام زین العابدین اذان دیتی اے جدوں فجر دی نماز دی نیت کرن لگے مصلا خالی نظر آیا ایک بھائی چلا جائے بندے کئی کئی سالاں تک حواس کھوئی رکھ دین یاد اندر مبتلا رہن دین ایتھے علی اکبر جیا جوان ہم شکل پیغمبر شہید ہوئے اصغر قربان ہوئے کا سمجھیا جوان بھائی شہید ہوئے عباس جیسے جوان چچے شہید ہوئے امام حسین جیسا باپ شہید ہوئے امام زین العابدین دے دل تے کی گزری ہوئے گی یہ سید ہے اتا حوصلہ بڑا بلند ہے جنہیں میدان کربلا اندر اپنی آنکھاں دے سامنے پورا خاندان جی باندھا دے گیا ہے جرت دے نال نماز ادا کیتی ہے نماز فجر تو بعد دن چڑھدیاں نال اہل بیت دیاں شہزادیاں نو آ کے قیدی بنا لیا گیا ہے اے تا بات کشل مجوب داتا صاحب دی لکھی ہے اٹھاں دیاں ننگیاں پشتاں دے اوپر شہزادیاں نو قیدی بنا کے بٹھا دیتا گیا ہے امام زین العابدین دے ہتھاں اندر ਕੜੀਆਂ ਪੈਰਾਂ ਅੰਦਰ ਬੇੜੀਆਂ ਪਹਿਨਾ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੈਦੀ ਬਣਾ ਕੇ ਤੂਫੇ ਵੱਲ ਟੋਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਕੈਦਣ ਬਣ ਕੇ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਜਦੋਂ ਵੱਲ ਸ਼ਾਮ ਤੇ ਚੱਲੀ ਥੰਬ ਗਿਆ ਸੀ ਅਰਸ਼ ਖੁਦਾ ਦਾ ਨਾਲ ਕਬਰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਹਿੱਲੀ ਦੁਨੀਆ ਦੇ ਲਾਲਚ ਅੰਦਰ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਦਿਲੋ ਦਿਮਾਗ ਦੇ ਪਰਦੇ ਪੈ ਗਏ ਨੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਕੈਦੀ ਬਣਾਇਆ ਮੁਲਕ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ شرما کردا ملک جنامیاں شرما کردا تے رب کرے وڈیاں قیدی بن گئے شام چلیاں او علی دیاں جائیاں قیدی بنا لیا گیا ہے اختصار نظر کراں کوفے وال یہ سفر جاری اور ساری ہے اس پاس نو علامہ جانی لکھی ہے شواہد النبوہ دے اندر لیکن جگہ دا تعین نہیں یہ بندہ کس جگہ سے ملیا ہو ایک بندہ امام زین العابدین نو آ کے کہندا ہے او زین العابدین بڑا ظلم ہویا ہے کربلا اندر بڑا ستایا گیا ہے آپ دی ہتھاں جات کڑیاں پیراں اندر بھیڑیاں دل کہندا بہت تواڈے تے ظلم ہویا ہے امام زین العابدین نے پائی ہوئی سی نگاہاں اٹھا کے او دے ول دیکھیا فرمایا سانو مجبور نہ سمجھی ایتاں نو چھڈیا ہتھ کڑیاں بھی اتر گئیاں پیراں چوں بیڑیاں بھی اتر گئیاں اے سلیمیاں دا فرما دل طاقت ہوندیاں زور نہ لایا طاقت ہوندیاں زور نہ لایا اوئے بیٹھے من رضائی دنیا اتوں پیاسے تر گئے
پیشائیں بعض کتاباں دسیاں کہ مسلم بازار بھی آئے کیونکہ ایک تاریخی واقعی ہے کہ دے متعلق مختلف روایات ملدیاں مسلم بازار اندر ایک بندہ امام زین العابدین نو 70 سال دا بابا کے دلاسا دیندا ہے کہ امام زین العابدین حوصلہ رکھیں ایک ویلا سی امام زین العابدین نو کہندا ہے کہ یوسف علیہ السلام بھی قیدی بنے جان بابا جی ول دیکھ کے فرمایا بابا زخم تازے کر دیتے نے بابا میری قید نو یوسف علیہ السلام دی قید دے نال تشبیہ نہ دے بابا کلیاں قیدی ہونا اور گل اے تینوں پتہ اے میرے نال دختر مرتضیٰ وی اے مالا علی دی بیٹی وی اے اسے بدوئی اے اہل بیت دی شہزادیاں وی نے بابا قید یوسف دی تے قید ابد دی وچ فرق ہزاراں قید یوسف دی تے قید ابد دی وچ فرق ہزاراں یوسف قیدی کلا ہویا میرے نال نے پردے داراں 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں میرا باپ قیامت دی کرے پا گیا ہن جدائیاں کوفے دے بازار آئے اور واقعات کی ایتھے بیان کیتے جا سکتے ہیں کوفے دے بازار آئے بازار نہیں کوفے دے کوفی لوگ بازار آئے کھڑے منظر پہ دیکھ دیں سیدہ زینب جدو یہ منظر دیکھیا فرمایا کوفی ہو للکار حیدری نال خطبہ ارشاد فرمایا کوفے دے بازار اندر انج لگتا سی جویں حیدر قطار خطبہ پہ دیندے ہیں فرمایا نگاہاں جھکا لو کسے اللہ دا عذاب نہ نازل ہو جائے او کوہی او چنگی نہیں کیتی خط لکھ کے بلایا ہے اسی تواڈے مہمان دا تسی پیسہ توڑ دتیاں ایک گل یاد رکھنا کوہی او تواڈا حال اس عورت دی طرح ہے یہ مثال دتی سیدہ زینب نے فرمایا جڑی ساری رات سوت کتدی ہے محنت کردی ہے جدوں صبح دا ویلا آندا ہے رات دی کیتی محنت نو ہتھاں نال لایا کر دیندی ہے تسی بلایا اسی آئے تجھے ساتھ چھوڑ دیتا اے بات یاد رکھنا عبرت کا نشان بن جاؤ گے ابن زیاد دے دربار اندر اس قافلے نو پیش کیتا گیا انہیں کیا میں یزید نو خط لکھنا جب تک خدا حکم نہیں آندا اتنی دیر تک کوفے دی مسجد دے کمریاں دے اندر انہاں نو قید کر دیتا جائے خط یزید تک پہنچی ہے گلدستہ آلے بیت اندر حالت تارک جمیل دے بندی لکھی ہے بعض بندے یزید نو بری کر دیں یزید کہندا ہے ابن زیاد نو جواب لکھدا ہے کہ چنگا کم کیتا ہے حسین نو شہید کر کے ساتھی تے بچے ذبح کر کے چنگا کم کیتا ہے شاباش دیندا ہے اے گل مولا تارک جمیل گلدستہ اہل بیت اندر لکھی اوئے خدا دا خوف کرو یزید دی وکالت کرن والےو اگر قتل حسین تو بعد یزید بری ہے اس کائنات اندر گناہگار پھر کون ہے خلاف کعبہ جلانا لو مدینے دی حرمت کو پامال کرنا لو پڑھو واقعہ ہرنا اگر یہ بری ہے قتل حسین تو بعد بھی پھر گناہگار کون ہے پھر کے لا کر یزید کہندا ہے بھیج دے اس قافلے نو میرے وال ابن زیاد نے کوفے تو روانہ کیتا ہے تئی منزلہ دمشق وال سفر ہے راستے بڑے بڑے عیسائی راہباں کلمہ پڑھیا یہودیاں کلمہ پڑھیا امام دے سرے پاک دیاں کرامتاں دیکھ دیکھ کے اے قافلہ کوفے دی طرف لے جایا گیا بستیاں تو دور جنگلات والے رستے نو اختیار کیتا گیا ادھر دمشق قریب آ گئی ہے دمشق بالکل قریب سی ایک مقام ایسا بھی آیا اس خاتون تھوڑیاں جیاں کھجوراں اور پانی لے کے سیدہ زینب دی بارگاہ چر کر دیے لے پاک بی بی مسافر خاتون میں قیدیاں دی خدمت کر دی رہنی ہوں اے پانی قبول فرما لو کھجوراں قبول فرما لو سیدہ زینب پوچھدیاں نے تو کسے چنگے خاندان دی تربیت والی عورت لگدی ہے تو کون ہے اپنا تعارف تے کروا او بی بی نہیں جانتی سی کہ میرے سامنے سیدہ زینب کھڑی ہے کہندی میں کچھ عرصہ مدینے والے سیدہ دے کول گزارے آئے رسول اللہ دی لگد جگر دی خادمہ رہی ہاں سیدہ زہرا پاک دی خدمت کر دی رہی ہاں جدوں پردیس دے اندر ماں دا نام سنیا
نانے دے شہر دا نام سنیا اکھاں بھار آئیاں پردیش اندر وطن دا بندہ نظر آ جائے بندے اودے نال رابطہ رکھ دین اونوں مڑ مڑ دیکھ دے رہندے ایتھے جدوں ماں دا نام سنیا اکھاں بھار آئیاں سلطان صاحب فرماندے نے شالا کوئی پردیسی نہ تھیوے تک جنا تو بھارے پردیش دے اندر مشکل بن جائے بزرگ کہندے کک وی وزنی ہو جاندے شالا کوئی پردیسی نہ تھیوے تک جنا تو بھارے داڑی مار اڈانا باہو اسی آپ ہی اڈن ہارے کہندے میں گزرتا مدینے والے سیداں دے کول گزار گئے فرمایا بی بی ذرا حوال بیان کر اُتوں کی حال سی اُنا سیداں دے ویڑے دا یعنی اُنا دے دو بیٹے سن سیداں دہرا پاک دے اک دا نام حسن سی دوسرے دا نام حسین سی دو دھیاں سن اک دا نام ام کلثوم سی دوسری دا نام زینب سی اک دن مولا علی آئے اُنا مینوں گیا اے خاتون کدی وی قیدیاں دا کاف گزرن نہ دئی بغیر خدمت تو گزرن نہ دئی یہ گل سن کے رون لگ گئی فرمایا چھین لگ جاؤ میں ہی زینب میں دختری بطول میں دختری مرتضی چھین نہ لگ کے رو پئی انفاق بی ہے کی حال بن گیا ہے اتنا روئی کہ یزیدیاں نو برا بھلا کہن لگی انہاں پکڑیا اس بیوی نو قید کر بند کر دیتا ہے ہن دمشق دے بازار اندر تبل وجائے جا رہے ہیں یزید اپنے محل دی گھر دے اوپر کھلو کے اس قافلے دا انتظار پیا کرتا ہے کہ کدوں ایک قافلہ میرے محل اندر آئے تبل وجدے پے نے شام دا ویلا ہے دمشق دے بازار شروع ہو گئے قیدیاں دا قافلہ دمشق دے بازاراں دے وچوں گزاریا جا رہا ہے اذان مغرب دیاں گھڑیاں نے قیدی قافلہ کربلا والیاں دا قیدی قافلہ کربلا والیاں دا ویلا شام دا سی جد شام آیا وجے تبل یزیدی فوج اندر ویکھن واسطے ہر خاصو عام آیا وجے تبل یزیدی فوج اندر ویکھن واسطے ہر خاصو عام آیا ملی شام دی بانگ جد شام اندر او طرف نماز پیغام آیا رونا لال حسین دا مار نارا جد پاک محمد دا نام آیا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اذان اندر حضور دا نام آیا امام زین العابدین دمشق دے بازار اندر رون لگے اے نانا جی تہاڈا نام اذان وچ لین والے تہاڈی آل نو قیدی بنا کے بازار چوں تے گزار لین رونا لال حسین دا مار نارا جب پاک محمد دا نام آیا کسے پوچھیا قیدی آ کیوں رو لے آپ نے آخیا یہ گلا دل دیاں نے جس دے نام دیاں اس دیاں دیاں نے قیدی نال میرے جس دے نام دیاں بانگاں پیاں مل دیاں نے بازارا جو گزاریا جا رہے جلیل بیمان دے دربار اندر اس قافلے نو پیش کر دیتا گیا ہے یزید اپنے تخت پر بیٹھا ہے تفسیر مدری اللہ مقالی سنا اللہ لکھے ہے کہ امام دے سر نو سامنے دیکھ کے کہندا ہے کہ اج میں بدر دا بدلہ لے آئے کہندے نے کفر دے دلالت کر دین اس دے جملے امام دے سر دی توہین کیتی ساخرانہ جملے بولنے یزید کہن لگا زین العابدین تیرا باپ ختم ہو گیا ہے ماذا اللہ مٹ گیا ہے دیکھ میرے تبل وجدے پہ میری دہ پہ وجدی ہے تھوڑی دیر بعد اگلی نماز دی اذان دا وقت ہویا جدو حضور دا نام آیا نا اشہد ان محمد رسول اللہ پڑھیا مؤذن نے فرمایا یزید اے تیرے نانے دا نام ہے یا ساڈے نانے دا نام ہے کہن لگیا تواڈے نانے دا نام ہے فرمایا تیرے تبل تا ہن ہی بند ہو جان گے ساڈی عظمت دے ترانے قیامت دے بعد وی جاری رہے اس تے تمام مفسرین کرام دا اجتماع ہے
بڑے بڑے علماء لکھے ہیں کہ جڑی دف دی آواز ہے تول تھاپ دی جڑی آواز ہے سرنگیاں باجیاں دی یہ شیطان دی اذانا یہ شیطان دی اذانا رحمان دی اذان وہ ہے جڑی مسجد تو بلند ہو میں نہیں کہہ رہا بڑے بڑے بزرگا لکھے دکھانا میری ذمہ داری کیا تول تولے تال میوزک دیا جتنی آواز یہ شیطان دیا اذانا جیڑا ہے نا آواز سن کے اس سائڈ کا رخ کرتا ہے وہ کہے کہ میں حسین دا مرید ہاں میں حضور دی فکر دا وارث ہاں دور دور تک فکر دا وارث نہیں اذان تے شیطان دی تے پیا جاندا ہے جیڑا حی علی الصلاہ حی علی الصلاہ سن کے مسجد دا رخ کرتا ہے او امام حسین دا مرید ہے او رسول اللہ دا سچا غلام ہے جیہدے قدم مسجد وال لکے اللہ دے گھر وال جا وہی حقیقی مفتی منیب الرحمان صاحب تفہیم المسائل چھویں جلد چ بات لکھتے ہیں کہتے ہیں جتنی بھی خرافات مزار آپ سے ٹول مکہ آسماس دیا ہوں یہاں دال سنت و جماعت نال کوئی تعلق نہیں ساڈے بزرگاں قرآن پڑھے اللہ اللہ کیتی ہے اللہ دا ذکر کیتا ہے امام حسین نے تا قرآن نال اتنا پیار ہے نیزے کی نوک دے اتنے بھی قرآن دی تلاوت کی اسی تھڑ نال نے پھر بھی قرآن نہ پڑھی نمازاں نہ پڑھی اور نہ تھر سجدے وچ کٹایا حضرت عمر تے حملہ آوے تے نماز دی حالت تے حضرت عثمان تے حملہ آوے سامنے قرآن کھلے آوے مولا علی تے حملہ آوے نماز دی حالت ہے اتنا ہے نا بزرگاں نوں نماز نال قرآن نال پیار ہے اج دعوے کرن والے نماز دے نیڑے ہی نہ جان یہ گل پھبدی نہیں سجدی نہیں دعویٰ وڈیاں وڈیاں ہستیاں دی محبت دا کیتا جائے تے نماز دے بندہ قریب ہی نہ جائے سچا عشق رسول سچا حضور دے اصحاب اور آل دا غلام اوہی ہے جڑا نمازی بن جان بن جائے جڑا محبت دا سبق دیندا ہے پیار دا سبق دیندا ہے جڑا فرقہ وریت پھیلائے بزرگ ہستیاں دی توہین کرے اودے تو وڈا کمینہ کائنات وچ کوئی نہیں اہل سنت محبت دا سبق دیندے ہیں امن دا سبق دیندے ہیں پیار دا سبق دیندے ہیں اللہ تعالیٰ جنہیں اس پاک بزم میں سجایا قبول فرمائے حافظ خالد محمود صاحب عبد الرشید صاحب تو میں نے کیا سجیڑ کہتا بیان کرنا ایڈا امتحان چنگا نہیں ہوتا اتنا کو گیا اللہ تعالیٰ قبول فرمائے حافظ خالد محمود صاحب حضور نے بڑے اچھے سنا خان نے نال آئے نے حاضری نہ ہوئے تو یہ بات مناسب نہیں ہمیں دو تین منٹ دی حاضری پیش کر دیں بڑے اچھے حضور کے سنا خان نے ایک بندے کا کلام تھی سنیا ہونا عظمت کی سناوا مادیاں ایک معروف نات ساڑے ادھر لے گوجرے دا گزرے ہے افتخار طاہر کہ انہوں نے شگرد نے دو چار اشعار پڑھ دے محبت دے نال پھر انشاءاللہ دعا ہوئے گی محبت نال دروشن پڑھ